آکھنا بھی چاہیے، ایمان دا تقاضا بھی ہے کہ اساں حسینی ہیں۔ اج دی وڈی رات دے اندر جیڑی رات حضرت آدم دی دعا قبول توبہ قبول تھئی، جیڑی رات حضرت نوح علیہ السلام دی بیڑی جو دی پہاڑ دے نال لگی، جیڑی رات حضرت ادریس علیہ السلام کو اللہ نے مقام عطا فرمایا، او رات جیڑی رات حضرت ایوب علیہ السلام دی بیماری ٹلی، او رات جیڑی رات دے اندر حضرت یعقوب علیہ السلام کو انہاں دا بیٹا یوسف علیہ السلام ملے، او رات جیڑی رات حضرت یونس علیہ السلام کو مچھی دے پیٹ تو باہروں کڈھا گیا، او رات جیڑی رات دے اندر حضرت موسیٰ علیہ السلام کو فرعون تو نجات ملی، اور رات جیڑی رات دے اندر امام کربلا نے جام شہادت نوش پاتی، اون رات دے اندر بیٹھے ہیں ایسا فیصلہ کرن واسطے کہ اسا کیڑی جا دے بیٹھے ہیں۔ امام علی مقام نے نماز کو قائم کرن دی خاطر شہادت پیش کی، انہاں دا مشن ہی نماز ختم نہ تھی ہوئے، انہاں 22,000 تلواراں دے تلے نماز نہ ونجن ریتی، تو بستر دی رضائی تلے نماز ماری پہ، تو فلماں ڈرامیاں دے اتے نماز ماری پہ، تو گانے باجیاں دے اتے نماز ماری پہ، اتھو اذان تھیندی ہے، اتھو تیرا موبائل کھول ویندے، میں کو ڈسا تیرے گھر دے اندر دین کتنا ہے، تیری شادی دے اندر دین کتنا ہے، تیری سوچ دے اندر دین کتنا ہے، تیری اکھ دے اندر دین کتنا ہے، تیری تعلیم دے سلیبس دے اندر دین کتنا ہے، تیرے موبائل دے اتے دین کتنا ہے، تیری چوک بازار دی بیٹھک دے اندر دین کتنا ہے، تیری گالی دے وچ دین کتنا ہے، تیری تڑپ دے اندر دین کتنا ہے، تیری محنت دے اندر دین کتنا ہے، تیری رات دی سوچ دے فکر دے اندر دین کتنا ہے، تو دس۔ پاک امام علی مقام نے 72 تن شہید کرا دے دین تیرے گھر دی چوکھٹ دے پوچھا ہے، تے اون دین دے نال کیا حال کیتا ہوئے؟ تے کو مجرے پسند، تے کو فلماں پسند، تے کو گانے پسند، تے کو ٹی وی پسند، موبائل پسند، فحاشی اریانی پسند، جھوٹے لوگ پسند، سودی کاروبار پسند، زکاة دے نظام تو تیرا دل بھجے، عشر دے نظام تو تیرا دل بھجے، مندے تو شوق نال کڑھے، دے دوجہ نال گندے گالی کریں دے تیرا دل نہ کمبے، میں کو دسامل تیرا دین کتنا بچا پائے۔ رومن دا مقام ہے، اج دی وڈی رات ہے، یہ رات انبیاء کرام دیا مشکلہ ٹلیاں، اپا مولا مشکل کشا دی آل دا ذکر کی تھی بیٹھے ہیں، فکر لاگنو یہ رات اپنے واسطے وڈی قسمت دی رات بڑھا گنو، توبہ کر گنو، اپنے گناہوں تو معافی مانگنو،